شاعری کی جہاں تک بات ہے، میں نظم لکھتا ہوں۔ جی۔ اچھا، ماشاءاللہ۔ اور جو ہمارے لیے راہ تعین کیا ہمارے بزرگوں نے، صوفیاء نے، کیونکہ یہ صوفیاء کرام کی دھرتی ہے، پنجاب کی دھرتی۔ بالکل، بالکل۔ ہماری شناخت، ہمارے جو زبان کے پلرز ہیں، وہ ہمارے کلاسک پوئٹ ہیں، شاعر ہیں۔ تو کوشش یہی کہ کیونکہ انہوں نے ساری نظم لکھی، تو ہمارا مزاج پنجابیوں کا نظم کا ہے۔ سو میں نے بھی نظم لکھی۔ اور غزل بھی لکھتے ہیں؟ نہیں، غزل سے مجھے کچھ معاملات ہیں۔ میرے خیال بہت سارے لوگ اس کے حق میں ہیں اور میں ان کا احترام کرتا ہوں۔ بالکل۔ اچھا۔ ہاں جی۔ لیکن میرا ذاتی خیال ہے، غزل میں آپ کوئی مسئلہ، کوئی مدعا جو ہے وہ کھل کے بیان نہیں کر سکتے۔ اچھا۔ اس میں پابندیاں ہیں۔ پابندی، بالکل، بالکل صحیح۔ جی، اور نظم ایک ایسا میڈیم ہے آپ کا جس میں آپ جو بھی بات کرنا چاہیں کھل کے کر سکتے ہیں۔ آزاد ہوتی ہے نا نظم، آزاد ہوتی ہے ساری چیزوں سے۔ جیسے ایک لیٹر لکھا جائے۔ ہاں، بالکل، جیسے کسی کو لیٹر لکھا جائے۔ کوئی قافیہ ردیف اس میں۔ اور ہم پنجابی لوگ، ہماری تو بول چال میں بھی نظم ہے۔ واہ۔ ہم جب پنجابی بولتے ہیں تو وہ نظم میں وہ نظم، صحیح، بالکل۔ وہ پوری، اور اسی طرح سے میں آپ کو کچھ مصرعے سناتا ہوں۔ جی، ضرور، ضرور۔ جیندے نئیں اسیں یگاں دے روگی۔ واہ۔ جیندے نئیں اسیں یگاں دے روگی۔ روگی۔ لکھ ڈھونڈے اساں جنگل بیلے۔ واہ۔ پر نہ لبھے جوگی۔ واہ، واہ، واہ۔ جیندے نئیں اسیں یگاں دے روگی۔ واہ۔ تے جیندے نئیں اسیں ہو گئے پھاوے۔ آہا۔ جیندے نئیں اسیں ہو گئے پھاوے، رنگ جوگیا ریت ساڈی، واہ۔ پاؤنے پے گئے ساوے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ جیندے نئیں اسیں ہو گئے پھاوے، آہا۔ تے جیندے نئیں اسیں سوہے ساوے۔ سوہے ساوے۔ واہ، واہ۔ جیندے نئیں اسیں سوہے ساوے، سوچ دا پنچھی قیدی کیتا، آہا۔ کیہڑا آن چھڑاوے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ زبردست۔ جیندے نئیں اسیں سوہے ساوے تے جیندے نئیں اج ثواب کمایا۔ واہ۔ زبردست۔ جیندے نئیں اج ثواب کمایا۔ ثواب کمایا۔ اک بھکھا جو وڑکدا ہا سے، اوہنوں ہڈوں مار مکایا۔ مکایا۔ واہ، واہ، واہ۔ جیندے نئیں، واہ، اج ثواب کمایا۔ تے جیندے نئیں ٹٹا من دا مندر۔ واہ۔ جیندے نئیں ٹٹا من دا مندر۔ واہ۔ عمراں لنگھیاں بھگتی کردیاں، واہ، فیر وی ادھ قلندر۔ واہ، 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 بہت جیندے نئیں ٹٹا من دا مندر، آہا۔ تے جیندے نئیں اسیں چیچ اوتھوں۔ ہائے، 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 کیا بات ہے خلیل۔ کیا بات۔ جیندے نئیں اسیں چیچ ووہٹیاں، آہا۔ رت رتیلا ریشمی جسا، واہ۔ کھرلیں سٹ کے گھوٹیاں۔ واہ، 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 واہ۔ جیندے نئیں اسیں چیچ ووہٹیاں، ووہٹیاں۔ تے جیندے نئیں پنج ویلے نیتی۔ واہ، جیندے نئیں پنج ویلے نیتی۔ جیندے نئیں پنج ویلے نیتی۔ نیتی۔ 100 من پانی روڑھ ونجایا، پاکی ہوئی پلیتی۔ پاکی ہوئی پلیتی۔ واہ۔ جیندے نئیں، واہ، پنج ویلے نیتی۔ واہ۔ تے جیندے نئیں اسیں اٹاں تھپیاں۔ ہاں۔ جیندے نئیں۔ جیندے نئیں اسیں اٹاں تھپیاں۔ واہ۔ زرداراں نے محل اسارے، آہا۔ ساڈیاں کندھاں کچیاں۔ کچیاں، واہ۔ جیندے نئیں اسیں اٹاں تھپیاں۔ واہ، واہ۔ تے جیندے نئیں، واہ۔ جیندے نئیں اج ماتم ہویا۔ ہاں، واہ، واہ، جیندے نئیں اج ماتم ہویا۔ جیندے نئیں اج ماتم ہویا۔ جنھے سب کجھ لٹیا اوہ حاکم ہویا۔ واہ، کیا خوبصورت بات ہے، کیا خوبصورت بات۔ اج ماتم ہویا۔ واہ۔ اس طرح کے ہیں اور باقی نظم کے روپ میں بہت ساری نظمیں لکھی۔ جی واہ، ماشاءاللہ۔ اور ساتھ ساتھ چلتی رہیں گی یہ بھی۔ اچھا، صرف نظم ہی آپ نے لکھی؟ جی، میں نے نظم لکھی، مصرعے لکھے، گائے گئے بہت زیادہ۔ اچھا، ماشاءاللہ۔